کمیشن ایرکا میں 5000 لینی اے، میں تینوں دس۔ چلو میں نا جی رعایت کرا دیو گے، جنی رعایت کراؤ گے۔ میں رعایت کرا داں گا، لیکن پنج توں گھٹ میں نئیں لینی چودھری۔ اگے وی توں 300 روپیہ دے کے ٹر گیا ایں، انج جو میں اوتھے 300 روپیہ جرسی لئی توں میرے کولوں، بکری لے کے تے 300 دے گیا۔ ہاں جی، کنے پیسے لینے جے؟ بھا جی، ایہہ تے پیندی تے مینوں مجھے بڑی مہنگی اے تے او یار، پیندی کتھوں تینوں؟ ہتھیں پیندی تیرے۔ بھا جی، میں ایہنوں بڑی ایہدی سانبھ کیتی اے۔ ایہہ ایڈی اچھی بکری اے جناب، ویکھو۔ ایہہ تے لبھن جائیے تے لبھدی ایہدے نال دی بکری۔ او نئیں، بکری کی ایہہ دکان توں سودا لیا دیندی اے یا بچے سکول چھڈ آؤندی؟ ایہہ چن دی چن جناب، اک سونے دا نا، اک مینگن دیندی اے۔ چن دے چن؟ ہاں، چن دے چن۔ کنی دیر ہو گئی تینوں ایہہ رکھیا؟ او ایہہ تے اپنا ہن پورا ہون لگا اے، سال ہویا تے ہن ایس مہینے سال ہو گیا تے 12 تیرے کول مینگناں ہو گئیاں نا سونے۔ نئیں، نئیں، اجے اوہنے آ دینی ہن۔ ایس مہینے دا۔ ایس مہینے دینی اوہنے مینگن۔ نئیں، رسی دی گل ای نئیں، لیاؤ 5000 روپیہ۔ او بھائی، رسی دیو۔ نئیں تے بکری لے جا، اسی نئیں انج رکھدے۔ کیوں بکری بھا جی، کیوں؟ نئیں، نئیں، لے جا، لے جا، بکری لے جا۔ ایہہ میں 25 دا 50، اپنا 25 دیو فیر، 50 دیو مینوں واپس ہن۔ کاہدے لئی؟ گل ای نئیں ہوئی 25,000 روپے دی۔ نئیں، نئیں، اوہ بکری نس گئی تیری گھر ول۔ بکری گھر ای جائے گی، اوہ کدھرے نئیں جانا۔ ہاں، گھر۔ لیاؤ، 25 دا 25 دیو ساروں۔ لیو، دے، 25 لینا تے دے رسی دے، نئیں لینا تے اوہ بکری وی لیا تے جاؤ، بکری پہنچ گئی، توں وی۔ بندے دی کوئی زبان وی نئیں، گل نئیں کیتی یار، توں۔ زبان توں کیتی کہ اسی کیتی اے؟ آہو تے کیتی، 25,000 روپے دیو۔ سانوں دو بندیاں نوں جھوٹا کہی جانے آ توں۔ لیاؤ 25,000 دیو۔ 25 دینے آں، رسی دے۔ رسی دی تے گل نئیں ہوئی۔ نئیں ہوئی تے فیر جا کم کر جا، سودا نئیں کرنا تیرے نال۔ رسی توں بغیر کدی انج ہویا؟ ہو جاندا۔ ہاں؟ میں ویچیاں ای انج نیں بکریاں اگے رسی توں بغیر ای۔ کیہڑیاں؟ اگے اک دو ویچی۔ نئیں، توں جا کے جو اپنی سس نوں کہیں کہ اماں جی گل سنو۔ سنی کی گل؟ بلایا تے تسی اماں نوں، تے اماں جتی پا کے کیوں آئی؟ جتی توں بغیر آؤندی؟ کون اے؟ بھائی اکرم صاحب، گھر ای او؟ اوئے آ جا، لنگھ آؤ۔ اوئے آ جا، آ جا، چودھری بکریاں والا کتھے پھرن ڈیا؟ آیا مٹھیائی پھڑی، خیر اے؟ میں بھرا نوں مل آئیے۔ او کوئی پوترا ہویا، کاہدی مٹھیائی؟ او میں بھرا نوں ملن جانا اے، خالی ہتھ نئیں نا جانا۔ آ جاؤ، آ جاؤ چودھری صاحب، بہوو۔ خیر اے، کاہدی مٹھیائی اے؟ او یار، اوہ بکری سوئی سی۔ اچھا۔ تے ماشاءاللہ اوہنے واہوا تن جا دتے سن۔ Very good. تے میں کیہا بھرا نوں مٹھیائی کھوائیے۔ چلو مہربانی جی، مہربانی تہاڈی۔ ہاں۔ آ یاد رکھدے او تے فیر۔ ہاں، نئیں، تسی وی یاد کردے او بھائی، تے فیر اسی کیوں نہ یاد کریے؟ ہاں جی۔ مٹھی اے۔ ہاں، جدوں سونے شروع کیتا سی نا، اودوں ای میرا دھیان تہاڈے ول ٹر گیا سی۔ کیوں نئیں، بھرا ای ہوندے نیں۔ بکریاں وی تے ادھیاں توں زیادہ میں لے کے دتیاں تہانوں۔ جیویں بکری سوندی گئی، یاد دیندی گئی، تیری یاد ودھدی گئی اے۔ انج ای ہونا گا۔ ہاں۔ تے کیس ہاسپٹل ہویا کہ گھر ای؟ نئیں، لے کے تے ہاسپٹل ای جاندے ہاں تے راہ چ ای ہو پیا سی فیر۔ اچھا، اچھا۔ ہاں جی، راہ چ۔ چلو سدھے ہو کے بہوو، سدھے ہو کے بہوو۔ ہور سناؤ، کیویں دے نیں؟ ماں دے ای گئے نیں۔ اچھا، اچھا، سارے۔ آ ڈبے جیویں دی ماں اے۔ ہاں جی، ہاں جی، یار، نئیں، سوہنے سوہنے ہونے نیں جا، ہے نا؟ ہاں، جا سوہنے۔ اوہناں جو فیر قربانی لئی رکھنا میرے لئی اک، اگلی قربانی دیاں گے، ہاں۔ اصل وچ نا ٹیکے تے لوایا کے تے لے رہے نا۔ اچھا، اوہ جس نسل دا ٹیکا لوائیے نا، اوس نسل دے فیر۔ آ ٹیکے چل گئے چودھری صاحب اج کل۔ اوس نسل دے۔ ٹیکے چل گئے، اوہناں دی وجہ توں ہون ڈیا، ہے نا؟ ہاں جی۔ آ ویکھ لو کی کی شیواں آ گئیاں ایتھے۔ نئیں تے لبھدے ہوندے آ یار، نسلی بکرا لبھو، کوئی سنڈھا چنگا لبھو۔ تے چلو اگوں جیہڑی نسل اے نا، اوہ چنگی ہووے۔ ہاں، نئیں، ہن تے ایہناں دا ناں وی نیٹ تے لبھ کے رکھنے پینے کہ اک دور ایس طرح دا آ جانا اے۔ ہاں۔ بکریاں دے جاواں دے ناں جیہڑے نا، ہاں جی، ہاں جی۔ اوہ وی نیٹ توں لبھ کے تے رکھنے پینے۔ ایہہ وی انج ہوئے گا، بشیر، سلیم، ہاں جی، رانی، انج دی۔ بختو، ہاں جی، جیویں جیہڑی لیلی ہوئے گی، ہاں جی، ہاں جی۔ اوہدے کڑی والے ناں، ہاں۔ تے جیہڑا بکرا ہوئے گا، تے بندیاں نوں بے بے کر کے ہاں، بشیریا، مانیا۔ آہو۔ ہاں جی، ایس طرح دا۔ اوہی میں دسن ڈیا کہ بندیاں نوں بے بے کر کے بلان گے تے اوہ آپس which change کرن گے، ہے نا؟ ہاں جی۔ ہاں۔ ہور سب خیراں نیں؟ بڑی اللہ دی کرم نوازی اے۔ ودھیا، کنیاں کو بکریاں رکھیاں ہن؟ بتھیریاں نیں، ہن تاں گھٹ گئیاں نیں، کوئی ہین، کوئی دو کوئی رہ گئیاں نیں ہن۔ ہاں، ہیں؟ جیہڑی سوئی سی نا، آہو۔ اوہ راہ چ ای وک گئی سی۔ اچھا، اچھا۔ ہن اک میرے کول بکرا اے، اچھا۔ اوہ بھاویں عید واسطے رکھ لاں گے۔ تے اک بکری اے۔ نئیں، کم چھڈن ڈئے او اگوں؟ نئیں چھڈن دے، دھیان، ایس توں بغیر گزارا نئیں ہوندا بھائی، دھیانے لگے آں۔ تے ماشاءاللہ کنیاں کو ہو گئیاں بکریاں ہن؟ ماشاءاللہ 200 ہو گئی اے۔ اچھا۔ ہاں جی۔ 200، ویری گڈ۔ جی، ماشاءاللہ جی۔ چلو جی، ودھیا، ودھیا۔ اوہ میں ویچدا رہندا، سوندیاں رہندیاں نیں، سوندیاں سوندیاں ودھ گئیاں۔ ایہہ کماں دے وچ نا جی ویسے ای بڑی برکت اے۔ ہاں جی۔ آہ بکریاں دے کماں دے وچ وپار کرو، ایہدے چ برکت اے۔ ویکھ لو، آہ 8 کہ 10 بکریاں پہلاں تساں لئیاں سی۔ 10، ہن 200 دے قریب ہو گئی اے۔ اوتھوں ای وادھا کیتا۔ ہاں، بہت ودھیا۔ تسیں محنتی وی بڑے ہو نا، دھیان وی رکھدے ہو۔ محنت وی، نالے نا بکریاں پالنا حضور صلی اللہ علیہ وسلم دی سنت مبارک وی اے۔ ہاں جی، ہاں جی۔ اسیں تاں سنت سمجھ کے پوری کردے آں نا۔ ہاں، تسیں جیہدی مرضی دھریک لا لیندے ہو، جیہدی مرضی ٹاہلی چھانگ لیندے ہو، بیری وڈھ کے سٹ لیندے ہو بکریاں آ کے، تہانوں کوئی روکدا ای نہیں۔ ہن ایہہ درخت وی اللہ دی قدرت، اللہ دی زمین چ اگے نیں نا۔ ہاں، بالکل، بالکل۔ چوری کرنے آں۔ ساڈے کول ایتھے اک نا لطیف کھوکھر اے۔ اچھا، اچھا۔ اوہ بکری اوہدے سوہریاں نے دتی اوہنوں۔ اچھا۔ تے اوہ مل وی سستی جانی۔ جے کہندے ہو تے میں اوہنوں بلاواں۔ چلو بلا لو، اگے وی تساں ای لے کے دتیاں نیں، ادھیاں دے وچوں تساں لے کے دتیاں نیں۔ ہاں، نہیں نہیں، ویکھو نا جی، اوہ تہانوں، تہاڈے رونق لگی، ادھیوں زیادہ نیں کہ تہاڈے کول۔ تے نالے کیہڑا احسان کیتے، کمیشن لیندا رہیا۔ اوئے آہ، کمیشن لیندا رہیا تے ایہہ گل کی تسیں کر دتی، کمیشن لیندا رہیا؟ کوئی ہور سودا کراندا، اوہنے وی کمیشن ای دینی سی تہانوں۔ نہیں، ایہدے چوں کوئی نہیں لبھنی ہن۔ کیہدے چوں؟ ایہہ لطیف والی بکری۔ تے رہن دیو فیر، نہیں تے سستی لبھ جانی، میں تہانوں خورے کنے دی لے دینی، کنے دی نہیں۔ آہ میں فیر بچیاں نوں دینا مٹھیائی شٹھیائی۔ نہیں، جے جائز مناسب لے دے گا۔ ہاں۔ ایہہ کوئی مینوں وی سستی لبھ جائے۔ آہ سامنے گھر اے اوہدا، میں پتا کر لینا۔ جے مینوں سستی لبھ جائے تے مینوں وچوں، بھاویں تہانوں کمیشن دیندے، کی فرق پیندا؟ ہاں، کمیشن ایرکاں میں 5000 لینی اے، میں تینوں دس۔ چلو میں نا جی رعایت کرا دیو گے، جنی رعایت کراؤ گے، اونی۔ میں رعایت کرا داں گا، لیکن 5 توں گھٹ میں نہیں لینی چودھری۔ اگے وی توں 300 روپیہ دے کے ٹر گیا ایں، جے میں اوتھے 300 روپیہ جرسی لئی توں میرے کول، بکری لے کے تے 300 دے گیا۔ چلو ویکھ لیندے ہن کیویں دی اے۔ اوہ ویکھنا تے فیر میں بند کر دینا۔ نہیں نہیں، چلو۔ جدوں میری گل تے اعتبار ای نہیں تے فیر فائدہ؟ یار۔ اوہ مل گیا نمبر تے۔ لطیف۔ ہیلو جی، السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال اے؟ جی شکر اللہ دا، دسو خیر؟ یار سامنے آ ذرا ایدھر۔ خیر ہووے۔ آ ڈیرے تے بکری وی لئی آ اپنی۔ اچھا۔ آ لئی آ، وکا دینے اج، وکا دینے۔ روز کتھے مینگنا بھابی چکدی پھردی، ہاں۔ بکری تے مینوں بڑی پیاری اے۔ بکری بھائی میں مہنگی ویچنی اے، سستی نہیں ویچنی۔ او نہیں نہیں، مہنگی وکے گی، مہنگی۔ ہاں۔ چلو ٹھیک اے، میں لے کے آیا بکری فیر۔ آہو، آ جا، آ جا۔ آہ سامنے ای بیٹھا ہوں میں۔ اچھا جی۔ آئے سمجھو اپنے گھروں پیا کھولدا۔ آہو۔ ڈھول جانیاں۔ آرام نال، آرام نال۔ اللہ اکبر۔ چن سجنا۔ اوئے، ایہنوں تسیں دیسی گھیو کھوائی جاندے، آپ وی کھایا کرو، کمزور ہوئے ہو بہت زیادہ۔ یار، پہلاں میرا پروگرام اے، پہلاں ایہنوں پال لئیے نا، فیر آپ وی کھانا شروع کر دیاں گے۔ اوہ پال لینے، اونی دیر نوں آپ رہ جائیں گا، فائدہ؟ نہیں، چلو اسیں وی شروع کر لاں گے انشاءاللہ۔ لو چودھری صاحب، ایہہ بکری جے، ہاں۔ چلو۔ ویکھو جی بکری۔ نہیں، سوہنی اے ماشاءاللہ۔ چنگی اے نا؟ ہاں جی۔ ویکھو کیہڑی نسل اے۔ چلو جیہڑی مقدر ساڈے، تسیں گل کرو، لینا کی جے؟ ویکھو دل کردا ویہندے رہیے دل، ایڈی سوہنی بکری اے۔ ہاں جی، کنے پیسے لینے جے؟ بھا جی، ایہہ تے پیندی تے مینوں مجھے بڑی مہنگی اے تے او یار، پیندی کتھوں؟ تینوں ہتھیں پیندی تیرے؟ او بھا جی، میں ایہنوں بڑی ایہدی سانبھ کیتی اے۔ سوہریاں دتی سی، فیر میں رج کے ایہدی سانبھ کیتی اے نا۔ سانبھ تے سارے ای کردے نیں کہ جیہنے بکری رکھنی اے یا جانور رکھنا اے، ہاں جی۔ مال ڈنگر رکھنا اے تے اوہدی سانبھ تے کرنی ہوندی اے نا۔ سانبھ جیہڑی کردے، اوہ تے حویلیاں چ رکھدے، میں ایہنوں اپنے منجی دے پاوے نال بنھ کے ایہنوں جناب رکھدا۔ نہیں نہیں، سوہنی اے، دسدی اے۔ منجی دے پاوے نال بنھ کے رکھ لئی اے۔ ہاں۔ منجے دے پاوے نال بنھیا کر، شے نہ کوئی کھوایا کر۔ ہاں، نہیں، آہ ویکھو، ہولی ہولی ہن ٹھیک ہو گئی اے ماشاءاللہ، ہن تے آپ ای ٹھیک ہوئی اے نا، تسیں تے کجھ نہیں پایا نا۔ اچھا، دسو جی فیر اپنا، میں ایہدا منگنا جی لکھ روپیہ۔ ہاں جی۔ لکھ روپیہ۔ ایہہ ہرن دا، ہرن اے، ہرن اے۔ ایہہ ہرن نالوں ودھ اے، تہانوں ایہہ وی تے پتا ای نہیں۔ لکھ روپیہ نہیں، گل کوئی لین دین والی کر۔ ایہہ میرا خیال 10، اراں کریں نا، 10 نہیں تے 12 کلو ہوئے گی، کنی کو ہونی اے؟ اینی کو، ایہدا وزن اینا کو ہونا چاہیدا صاحب۔ بھا جی، وزن دے حساب نال تے میں دیندا ای نہیں پیا بکری۔ اوئے آہو، تے اوس حساب دی گل کر نا، جیہڑے حساب نال پیسے پورے کر جے تیرے۔ چلو جی، فیر کوئی 500 گھٹ دے دیا جے، اینا ای ہو سکدا۔ کیہدے چوں؟ لکھ چوں۔ چودھری صاحب، کی کہندے ہو تسیں؟ بھا جی، اکو ای گل۔ ہاں۔ جے دینی جے تے ٹھیک اے۔ جی۔ روپیہ 8000۔ ویکھو، سودا تہاڈا نیڑے لگا۔ اوہ لکھ روپیہ منگدا، تسیں 8000، فرق وچ کوئی وی نہیں اینا، ہیں؟ بھا جی، نیڑے دی کیہڑی گل اے؟ لکھ تے 8000 چ فرق ای کوئی نہیں۔ آ پھڑ، ایڈوانس پھڑ۔ ہاں۔ چھڈ دے، میں اوہنوں نہیں پچھیا، 10,000 روپیے جیب چ پا۔ نہیں بھا جی، پھڑو تسیں۔ آکھیا نا چھڈ۔ اوئے پھڑو 10,000، میں نہیں جے لینا۔ پیسہ آیا، واپس نہیں کری دا۔ او بھا جی، میں لینا ای نہیں۔ تے گل منہ نہ کر، بیعانہ واپس نہیں کری دا، تینوں کاروبار دے اصولاں دا پتا نہیں اے۔ اونج گل کر، توں بیعانہ سٹنا، میں بیعانہ نہیں واپس کری دا۔ تہانوں میں بکری دے پتہ ای نہیں اوہدے، اوہ ہے کی چیز اے۔ تساں صرف اوہنوں ویکھ کے اپنے والی بکری سمجھ لئی۔ اوئے ہے کی چیز؟ ایڈی اچھی بکری اے جناب، ویکھو۔ ایہہ تے لبھن جائیے تے لبھدی ایہدے نال دی بکری۔ او نہیں، بکری کی ایہہ دکان توں سودا لیا دیندی اے یا بچے سکول چھڈ آؤندی؟ ایہہ چن دی چن جناب، اک سونے دا نا، اک مینگن دیندی اے۔ چن دے چن؟ ہاں، چن دے چن۔ کنی دیر ہو گئی تینوں ایہہ رکھیاں؟ او ایہہ تے اپنا ہن پورا ہون لگا اے، سال ہویا تے ہن ایس مہینے سال ہو گیا تے 12 تیرے کول مینگناں ہو گئیاں نا سونے۔ نہیں، نہیں، اجے اوہنے آ دینی ہن۔ ایس مہینے دا۔ ایس مہینے دینی اوہنے مینگن۔ نہیں، نہیں، سال ہو گیا، 12 مینگناں ہو گئیاں۔ او نہیں بھا جی، ایس مہینے اوہنے دینی اے، توں گلاں کیہو جیہی کر۔ 10,000 ساڈے کول لے، باقی سنیارے کول لے لئیں۔ او نا بھا جی، آ پھڑو 10,000 روپیہ۔ نہیں، نہیں۔ او بیعانہ یار، نہیں گل منہ نہ کر، بیعانہ بھا میرا واپس نہیں، انج گل کر یار، جے کوئی 1500۔ ایڈوانس اے، ایڈوانس اے۔ 1500 دا رولا تے یار کر لینے، کوئی ایسی گل نہیں۔ کنے پیسے لینے ای، دس؟ بھا جی، میں نا اگے گل کیتی، چلو 500 روپیہ گھٹ دے دے، 95۔ او یار، گل سن میری، کوئی جائز جائز گل کر، ادھر آ، ارے آ، کوئی جائز جائز گل کر، چھڈ دے۔ چنگی وک جانی آ، ویکھ بکریاں چلی جائے گی نا، ایہہ وی سکھ دا ساہ لے گی، وچاری کلی پھردی رہندی اے۔ ایویں جان کے پریشان نہ ہو، چل دس کنے پیسے؟ چل یار، 80,000 روپیہ دے۔ ہاں؟ 80,000 روپیہ۔ اس توں گھٹ نہیں۔ چوری کی کرنا دس؟ 80,000 دا آندا ہی پیا۔ فیر پتہ نہیں کمیشن وی منگنا ہوندا اے۔ آہو۔ اگے میں 12 آکھیا، توں 13۔ 10، میں توں 8 کہیا، میں 10 کہہ تا۔ تے توں 1000 روپیہ اتے اپنا رکھ کے نا کمیشن دا، تے 11,000 مکا دے۔ 11 کہندا ای، مکدی اے گل۔ نہیں یار، 11 چ نہیں وارا کھانا۔ وارا کی نہیں کھاندی؟ اتھوں تے آیا توں، وارا کیہڑی نہیں کھاندی؟ بھا جی، وارا میرے سوہرے دتی بکری، تسی تے انج مگروں لاہندے۔ او سوہرا تیرا کیہڑا بانیاں دے نال تیرے گل کرنی، سوہرے دی بکریاں ایویں ویچیاں جاندیاں نیں؟ اوئے آ ویچیاں، چلو نہیں جاندیاں، بکری سوہنی اے، ٹھیک اے نا؟ سوہرے جا، میں چودھری نوں نہیں پچھیا روپیہ، 12,000 ہی جا۔ بھا جی، گل ایہہ وے میں چلو 15 لینے ای۔ تہاڈے واسطے 75,000 لے لینا۔ او 75 کیہڑا یار، چھڈ دے ایویں۔ میں اک بیڈ لینا، سوہرے بیڈ نہیں دتا، ہن بکری ویچ کے بیڈ تے لے لیندے۔ او بیڈ نہیں دتا تے بوری دتی نال کہ لے جا کے وچھا کے سمو دوویں جی۔ بوری دتی نا میں، آ بھائی جی، میں 75 توں گھٹ نہیں۔ چودھری، بیڈ پیا ای کوئی گھر؟ او یار، پیسے توں روپیہ میں دے ہو یار، 13,000 مکن دے یار۔ ہاں تے آ لے، 13,000 روپیہ دے مکن۔ او یار، چھڈ دیو، اک منٹ۔ میں 13,000 نہیں جے لینا۔ 15 چ مکنا؟ نہیں مکدا۔ چلو انج کرو تسی۔ 20 لینی، 20؟ نہ، نہ۔ ہاں؟ 20 نہیں، 20 نہیں لینا۔ 20 وی نہیں لینا؟ نہ، نہ۔ اے پھڑ بکری۔ لیاؤ بکری دیو میں۔ او جاندا ای راہ۔ میری گل سن لے، ارے آ، ارے آ، گل سن۔ چودھری، 22,000 چ مکا دیاں؟ ہاں؟ یار، تینوں کوئی کمیشن وی دینی اے وچوں۔ اوئے آہو یار، توں مینوں اوہ چھڈ دے گل۔ اوہنے کمیشن نہیں دینی مینوں؟ اوتھوں وی لینی اے۔ میرا کم اے سودا کرانا، دوواں ولوں کمیشن لینی میں۔ ٹھیک اے نا؟ 22 چ مک جا۔ نہیں وارا کھاندی۔ ہاں؟ نہیں کھاندی وارا۔ جا 25 آ جا۔ 25,000 لینے۔ اوہ نہیں مندا پیا، چودھری نہیں مندا، مینوں پتہ، میں منانا نا اوہنوں۔ یار، سونے دی مینگن وی تے تساں ایس مہینے لینی۔ کنے سونے دی مینگن؟ ایہدے اندر کوئی سنیارا بیٹھا جیہنے سونے دیاں مینگناں تینوں دینیاں؟ مینوں میرے سوہرے آکھیا سی۔ او سوہرا تیرا سچا ہوندا نا تے تیرے نال سچ بولدا، سامان اوہنے دتا نہیں جہیز دا تینوں، سونے دیاں مینگناں کرن والی بکری دے دتی اوہنے۔ بھا جی، گل ایہہ وے، چھڈ دے توں، میرا دل نہیں مندا پیا دین تے، تسی کی چل، ایہہ مینگن لے لا فیر توں سونے دی۔ اچھا، گل نہیں تے لو فیر آخری گل تہانوں۔ ہاں۔ آخری گل اے، چلو ادھا لکھ تے دوا دیو۔ 50,000؟ آہ، 50,000۔ نہیں بھائی۔ او یار، تیری مہربانی۔ بکری اینے دی ہوندی نا، میں تینوں دس، واقعی سونے دی۔ یار، بیڈ the مسئلہ نہ ہوندا، ہاں، تاں میں تینوں فری دے کے ٹر جانی۔ بیڈ؟ نہیں، بکری۔ بکری سانوں دے جانی۔ ہاں، بیڈ the مسئلہ نہ ہوندا۔ وے اینیاں اوہ کھا چلی آ 8,000۔ کھا جے، کھا جے۔ اوئے 10,000 روپیہ بھا، ایڈوانس کھا گئی تے تساں مینوں کتھے دینا؟ نہیں، نہیں، کوئی گل نہیں، کھا جائے گی۔ اوہنوں پتہ اے کہ سودا ٹھیک اے، مکا وچوں۔ توں گل نہیں مکان ڈیا، بکری تاں کھان ڈئی۔ اچھا۔ ہاں۔ چل مکا نا، ہن چھڈ دے۔ اچھا۔ 25,000 روپیہ ای ٹھیک اے۔ چل یار، نہ تیری گل نہیں آن میری گل۔ ہاں۔ روپیہ 40,000 دے۔ نہیں بھائی، چودھری آ پھڑ بکری تے جا۔ جا یار، جا۔ یار، آخری گل جے ہو جا۔ آکھیا نا، ایڈوانس واپس کر۔ 30,000 روپیہ۔ او نہیں زیادہ بھائی، نہیں جے۔ جا یار، تیری مہربانی، جا۔ ایہہ میرے سوہرے آکھیا سی، ایہہ کم از کم پہلی سوا سوئے گی نا، کم از کم 10 بچے دے گی۔ تیرے سوہرے نے کہیا؟ ہاں، سوہرے نے آکھیا۔ جھوٹا ای اک نمبر دا۔ کیوں؟ تیرا سوہرا۔ کدی اوہ کہندا سونے دیاں مینگناں دے گی۔ اوہ وی دے گی نال تے۔ کون؟ سون توں بعد سب توں پہلاں اوہنے مینگن دینی اے۔ اوہنے دھی نوں زیور پایا نہیں، اوہنوں سونا پایا نہیں تے ایہنوں مینگناں کرن والی بکری تینوں دے دتی۔ ایسے واسطے تے ایہدی خدمت کرنا پیا میں۔ خدمت ایہدی کری۔ میں وی تہاڈے کول اینے پیسے منگن ڈیا۔ بس مکا یار، 5,000 دے مکا۔ 25,000 لینا ٹھیک اے، نہیں لینا تے جا۔ ٹھیک اے یار۔ چلو انج کرو، 30 دے دیو۔ نہیں، نہیں۔ ہاں؟ نہ تہاڈی گل نہ میری گل، 30 رکھو یار۔ اچھا۔ ہاں، 30,000 دیو۔ ویکھ لے۔ ہاں بس۔ کوئی گھٹ ودھ نہیں کرنا؟ نہیں، گھٹ ودھ نہیں۔ ایہہ تہاڈا ایڈوانس آیا جی۔ ایڈوانس آ گیا نا، ایڈوانس سانوں دیو۔ ہاں۔ بکری لوو تے جاؤ تسی۔ ایہہ کی ہو گیا؟ یار، اسی لینی نہیں بکری، چھڈ دیو چودھری صاحب۔ ایڈی بکری، ایڈی تہانوں میں لے کے دیاں گا 35,000 دی، ٹھیک اے نا؟ ایہہ پھڑو ایڈوانس تسی۔ چودھری صاحب، ویکھو سہی، ایہدی اکھ تے ویکھو۔ اوئے ویکھو اکھ ایہدی۔ اکھ ویکھو۔ ویکھو، منہ دا ویکھو بڑا۔ ہاں۔ 25 اوہناں کہہ دتا، ٹھیک اے یار، توں انج دینی اے۔ جا یار، نہیں تے جا۔ لو جی، 25 دی۔ ہاں جی۔ لیاؤ۔ 25، 25۔ ہاں، 25 جی، 25۔ 25 چ ڈن ہوندی اے۔ ہاں جی، ہوئی جی ڈن۔ اوکے کرو۔ چودھری صاحب آہندے نیں جی، لو جی۔ لو جی، اک منٹ جی، اک منٹ، چھڈو سہی۔ اوہ اک منٹ۔ او ویکھ لو، او ویکھ لو۔ گل وی کردا۔ او پیار کرن لگے نیں۔ ارے اک منٹ کھلو تے جاؤ سر۔ لو جی بکری اپنی۔ نہیں بھائی جی، رسی تے دیو نا۔ رسی دی تے سر گل ای نہ ہوئی۔ لو پیسے دیو۔ نہیں، تے رسی کیوں نہیں دینی؟ رسی سر نہیں دینی میں، رسی تے میرے اپنے سوہرے نے دتی سپیشل۔ تے وی سوہریاں نے دتی جیہڑی۔ او نہیں، اوہ دے چھڈی ہن تہانوں۔ لیاؤ جی پیسے دیو، 25,000۔ رسی تے دیو نا بھائی۔ رسی بھا جی میں نہیں دینی۔ کیوں؟ تسی پاگل ہوئے؟ رسی تے ہن دے دی جے، بکری دی گل ہوئی، رسی دی تے وچ گل ای نہیں ہوئی۔ میں رسی سرے گل کیتی اے، نہیں تے میں تے بکری مینوں رسی توں بغیر وارے نہیں کھاندی۔ بھا جی، رسی دی گل کیتی اے تساں وچ؟ تے توں پہلاں کیتی اے؟ ہاں، تے کوئی نہیں اے گل فیر رسی دی، رسی میں لاہ لئی۔ توں نہیں کیتی یار، بکری دے نال رسی بنھنی نہیں۔ تسی ایتھے گھر اپنا بنھ لو جا کے۔ او یار، ایہدے نال توں پھاہ لینا۔ شاید بنھنی۔ پھاہ ای لینا ہوئے میں گھر جا کے، ہور میں لکھ دی بکری میری، تے تساں اپنا لے لئی اے 25,000 دی، میں پھاہ ای لینا فیر۔ یار، پھاہ لینا نا، ہاں۔ ایتھے لے لا، ایہہ درخت دے نال لے لا پھاہ۔ کیوں؟ تہاڈے سامنے میں لے لاں پھاہ؟ پہلی وار پہلاں گل کرنی سی نا، اج تک نہیں اس طرح جو رسی سنے، رسی بکری دے نال اے۔ بکری نال اسی یار پہلاں لاہ توں بوجھی پائی ہوندی۔ ہاں جی۔ تے اسی وی آہندے رسی کوئی نہیں نال۔ لو چھڈو ساریاں گلاں۔ پیسے دیو۔ ساریاں گلاں چھڈو، لیاؤ 25,000۔ 5,000 رسی دا کٹنا ای میں پچھوں۔ کیوں جی؟ ہے گل کرے فیر اوہی گل۔ 5,000 کیوں جی؟ یار، رسی دے دے نا اوہنوں فیر۔ ایہہ گل زیادتی اے، رسی کیوں دیاں میں؟ زیادتی کیہڑی اے؟ او رسی دی گل ای نہیں ہوئی جدوں۔ یا تے تساں رسی دی گل کرنی سی۔ ہاں۔ تے فیر تے ہن تہانوں میں دے چھڈدا۔ نہیں، رسی دی گل ای نہیں، لیاؤ 5,000 روپے۔ او بھائی، رسی دیو۔ نہیں تے بکری لے جا، اسی نہیں انج۔ او کیوں بکری بھا جی، کیوں؟ نہیں، نہیں، لے جا، لے جا، بکری لے جا۔ ایہہ میں 25 نہ 50، اپنا 25 دیو فیر، 50 دیو مینوں واپس ہن۔ کاہدے لئی؟ گل ای نہیں ہوئی 25,000 روپے دی۔ نہیں، نہیں، اوہ بکری نس گئی تیری گھر والی۔ بکری گھر ای جائے گی، اوہ کدھرے نہیں جاندی۔ ہاں۔ لیاؤ 25 نہ 25 دیو ساروں۔ لیو، دے، 25 لینا تے دے رسی دے، نہیں لینا تے اوہ بکری وی لیا تے جاؤ، بکری پہنچ گئی، توں وی۔ بندے دی کوئی زبان وی ہوندی، گل نہیں کیتی یار، توں۔ زبان توں کیتی کہ اسی کیتی اے؟ آہو تے کیتی، 25,000 روپے دیو۔ سانوں دو بندیاں نوں جھوٹا کہی جانے آ توں۔ لیاؤ 25,000 دیو۔ 25 دینے آں، رسی دے۔ رسی دی تے گل نہیں ہوئی۔ نہیں ہوئی تے فیر جا کم کر جا، سودا نہیں کرنا تینوں۔ لو بھا جی، 25 دیو۔ رسی اودوں بکری دی گل سی جو سودا ہویا۔ ہے تے گل چ سی، لیکن رسی دی گل تے نہیں نا کیتی وچ، رسی وچ ای۔ اوہ گل ہے سی کہ نہیں؟ یار، گل ہوئی اے تیرے نال، ہوئی کیوں نہیں؟ نہیں، رسی دی گل نہیں ہوئی۔ نہیں ہوئی نا؟ بکری دی ہوئی۔ اے لے پھڑ 25,000 روپیہ تے بکری لیا تے رسی وی دے دے۔ رسی نہیں میں۔ رسی بنھ، نہیں تے فیر جا کم کر جا۔ نہیں جی، رسی نہیں دینی، رسی دی گل نہیں۔ جا میں 25 چ بکری۔ ہن بھا جی گل کردے کیوں نہیں تسی؟ تے کرنے میں تے رسی اودوں بکری دی گل سی۔ گل کیوں نہیں پیا کردا؟ یار، کدی ایسا ہویا جدوں توں ویاہن گیا؟ ہاں جی۔ ہاں؟ ہاں جی۔ اوہناں نوں کہیا کہ دوپٹہ بعد چ لے جانا بڈھی دا؟ نہیں، دوپٹہ تے نال ای ہوندا، ساریاں نوں پتہ۔ اوہناں تینوں کہیا کہ دوپٹہ بعد چ لے جانا بڈھی دا؟ نہیں آکھیا اوہناں۔ نہیں آکھیا تے فیر گل تے نکاح تے تیرا ہویا سی بھابی نال۔ آہو۔ دوپٹے نال تے نہیں نا ہویا۔ تسی غلط پاسے نہ، تسی بکری والے پاسے رہو۔ ایہہ بکری نوں ای بجھی ہوندی اے نا۔ کدی بکری بجھی، یا تے تسی گل کردے، لو جی، ایہہ اپنا رسی وی ویچی جے۔ رسی توں بغیر کدی انج ہویا؟ ہاں، ہو جاندا۔ ہاں؟ میں ویچیاں ای انج نیں بکریاں اگے رسی توں بغیر ای۔ کیہڑیاں؟ اگے اک دو ویچی۔ نہیں، توں جا کے جو اپنی سس نوں کہیں کہ اماں جی گل سنو۔ سنی کی گل؟ بلایا تے تسی اماں نوں، تے اماں جتی پا کے کیوں آئی؟ جتی توں بغیر آؤندی؟ جتی توں بغیر تے کوئی وی نہیں آؤندا۔ نہیں آؤندا، فیر اماں نوں بلایا نا توں۔ تسی بکری دی جتی دی گل کر دو، میں تے یار، میری گل، مٹھیائی والے کول جاندے او؟ ہاں، جانے۔ مٹھیائی دے دیو 5 کلو، کہندے او نا؟ ہاں جی۔ اوہنوں کہندے او کہ وچ ڈبہ وی دے؟ نہیں نا کہندے؟ نہیں۔ تے اوہ ڈبے چ کیوں دیندا؟ تے ڈبے چ نہ تسی آکھو نہیں دین لگا ڈبہ، شاپر چ پوا لو۔ شاپر دا سودا کردے او تسی وچ؟ نہیں۔ تے فیر ایہہ رسی دا وی سودا نہیں کردے، رسی وی دینی پینی۔ گل سن، رسی میں نہیں جے دینی۔ رسی نہیں دینی؟ رسی نہیں دینی۔ سودا ای نہیں ہونا تیرا۔ کیوں جی؟ سودا کیوں نہیں ہونا؟ 25,000 گل ہوئی۔ نہیں، نہیں، جا بھنجے ای سوں، بوری تے ای سوں، جا۔ جا موج کر جا۔ لے بھائی اکرم، پتہ کھول۔ لے 5,000 ہور لے لے، لے آؤ نا، 30,000 دے دے۔ لیاؤ۔ لیاؤ، دیو، 30,000 دیو جی، پنج ودھ۔ پنج ودھ آندے نیں، لے لو۔ کاہدے چ؟ 25,000 سودا ہوندا، پنج ودھ دینا، 30,000 دینا۔ اگے کنے چ گل ہوئی؟ 25۔ رسی آ گئی، 25,000 روپے۔ بس ٹھیک اے۔ 25,000 کیوں جی؟ رسی لینی۔ او تساں آکھیا پنج ودھ دینا۔ اوہ جی میں تے بس ٹھیک اے، جا یار، سر نہ کھا ساڈا۔ میں رسی لینی۔ جا، بکری لے کے آ تے لے جا۔